الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون
على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون اللہ پاک نے سانو دنیا تے طرح طرح دیا نعمت عطا فرمائیاں اتنیاں اللہ دیا نعمت اور انعامات نے اگر اسی شمار کرنا چاہیے ساڑی زندگی تے ختم ہو سکتی ہے دن رات ماہ و سال ختم ہو سکتے ہیں لیکن اللہ دیا نعمتاں دا شمار نہیں کر سکتے اللہ پاک نے زندگی عطا فرمائی جوانیاں عطا فرمائیاں خاندان عطا فرمائے کھان واسطے نعمتاں پین واسطے نعمتاں عطا فرمائیاں حتیٰ کہ دنیا دی ایک ایک چیز رب تعالی نے انسان دی خدمت واسطے پیدا فرمائی اور کئی ایسی چیزاں نے کئی مخلوقات ایسی نے جڑیاں انسان تو بہت زیادہ مضبوط نے طاقتور نے لیکن انسان دے تابع نے انسان دی خدمت کر رہے ہیں اے اعزاز اے عظمت اے مقام اللہ تعالیٰ نے انسان نو دیتا ہے اپنے ارد گرد دیکھو اونٹ کتنا بڑا ہے ہاتھی کتنا بڑا ہے لیکن اندھی بھی گردن انسان دے سامنے جھکی ہوئی نظر آ رہی ہوندی انسان دی خدمت یہ لگے اے میرے رب دیاں نعمتاں
اللہ رب العزت نے اس واسطے قرآن مجید ایک مقام تے اعلان فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ، اللہ تعالی نے پوری دنیا دا تذکرہ نہیں فرمایا بلکہ جن و انس دی تخلیق دا مقصد بیان فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ باقی چیزاں دے بارے تے میرے رب نے فرمایا تھا هُوَ الَّذِي خَلَقَ لَكُم مَّا فِي الْأَرْضِ جَمِيعًا، انسانہ نے مخاطب کر کے فرمایا جو کچھ میں پیدا کیتا ہے اے میرے بندو اے تواڈے واسطے ہے، تواڈی خدمت واسطے، تواڈے استعمال واسطے، اور انہاں دے بارے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اے جن و انس تسی میری عبادت واسطے، پوری مخلوق تے تسی حکم چلاؤ لیکن میرا حکم تسی بجا لاؤ۔ اللہ دی عبادت سب تو وڈی جڑا میرے رب دی عبادت ہے وہ نماز۔ نبی علیہ السلام دے کو جدوں بھی کوئی آیا اسلام قبول کرنے واسطے آیا، غلام بننے واسطے آیا، میرے پاک پیغمبر نے توحید و رسالت تو بعد جڑا فریضہ انہوں عطا فرمایا وہ یہ کہ نماز پڑھنی ہے۔ نماز اللہ تعالیٰ نے 5 نمازاں فی یوم و لیلہ، ایک دن اور رات اندر 5 نمازاں فرض کی تھی ہیں۔ جو بھی آیا ہے نماز ایک ایسا امر ہے اور عمل ہے جن دی معافی کوئی نہیں، کسی حالت بھی ایسی کوئی حالت نہیں ہے ایک بندے واسطے کہ نماز دی انہوں معافی مل جائے۔ زکاة ہے صاحب نصاب واسطے، مال ہے پورا ہے تو زکاة دے گا، حج کرے گا اگر زیادہ راہ موجود ہے تو حج فرض ہے، عمرہ فرض ہے، زیادہ راہ ہے۔ نماز ایسا امر ہے، ایسا عمل ہے جن دی معافی کوئی نہیں، اے حکم بجا لانے ہے۔ توحید اور رسالت تو بعد اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد رسول اللہ ایک کہہ دیتا، اس تو بعد نماز پڑھنی۔ نماز تو بغیر چارہ کوئی نہیں، چھٹکارہ کوئی نہیں، نجات کوئی نہیں۔ نبی علیہ السلام کو صحیح بخاری صحیح مسلم دی روایت ایک دفعہ جبریل آئے، کئی دفعہ جبریل آئے، ایک دفعہ انسانی شکل وچ آئے، نبی علیہ السلام دے سامنے بیٹھ گئے، اس طرح بیٹھ گئے جس طرح شاگرد بیٹھ گئے، 2 زانو ہو کے بیٹھ گئے۔ آپ پوچھتے نے جبریل نبی علیہ السلام کو سوال کرن لگے۔ پہلا سوال کیتا ہے مال اسلام، اسلام کنوں کہندے نے، اسلام کیے، اسلام دے متعلق سوال کیتا، اسلام کیے۔ نبی علیہ السلام نے جواب دیتا بنی الاسلام علی 5، جس طرح ایک کمرے دیاں بنیاداں نے نا تے دیواراں دے اتے چھت تے کھڑی ہے، اے اسلام دی عمارت 5 چیزاں تے 5 دیواراں تے 5 ستوناں تے کھڑی ہے۔ بنی الاسلام علی 5، اللہ نے اسلام دی تعمیر کیتی ہے 5 چیزاں تے، 5 بنیاداں، 5 ستون نے، اسلام دے 5 پلر نے۔ بنی الاسلام علی 5،
پہلا پلر، پہلا ستون کی ہے، پہلی دیوار کی ہے جن تے اسلام کھڑا ہے، شہادت اللہ الہ الا اللہ، گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں ہے اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول۔ اے پہلا پلر ہے، اے پہلا ستون ہے، اے پہلی دیوار ہے اسلام دی۔ دوسری دیوار، دوسرا پلر کیے آپ فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ، نماز ادا کرنا، وَإِقَامِ الصَّلَاةِ، نماز ادا کرنا اسلام دا دوسرا پلر ہے، اسلام دا دوسرا رکن ہے، اسلام دی دوسری دیوار۔ تیسری دیوار تے تیسرا پلر زکاة ہے، پھر حج، پھر رمضان دے روزے، اے 5 پلر نے، 5 ستون نے، اینا دے اتے اسلام دی عمارت کھڑی ہے، اسلام دی چھت کھڑی ہے۔ اگر ایک چیز نو کٹ دے ہو گئے اسلام دی عمارت نامکمل ہو جائے گی۔ توحید عمل ہوئے، توحید نعرے لگتے رہے، لیکن نماز نو کٹ دیتا ہے اسلام دی عمارت نامکمل ہے۔ اللہ دے ہاں تیری توحید بھی قابل قبول نہیں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جناب معاذ بن جبل نو بھیجے ہے یمن دی طرف، گورنر بنا کے بھیجے ہے، مبلغ بنا کے بھیجے ہے۔ آپ فرماندے نے معاذ اہل کتاب دی طرف جا رہے ہیں، اے شرک بڑا کردے نہیں، شرک بڑائی، جا کے توحید دی دعوت دینی ہے، جا کے رسالت دی دعوت دینی ہے۔ اہل کتاب وال گئے نے، معاذ بن جبل گئے نے، آؤ مبلغ بننے تے اے چیزاں پکڑو۔ توحید دی دعوت سب تو پہلے معاذ گئے توحید دی دعوت دیتی ہے۔ میرے آقا فرماندے نے جے توحید من لین، جے توحید تے عمل کر لین، اشہد اللہ الہ الا اللہ من لین، پھر انہوں نماز دی دعوت دینی ہے۔ انہوں دسنے اللہ نے ایک دن رات اندر 5 نمازاں فرض کی تیاں، 5 نمازاں پڑھنیاں نے، 5 نمازاں فرض کی تیاں۔ جے نماز پڑھ لیں تے پھر زکاة دسنی ہے، پھر زکاة آئینہ تے فریضہ کر لے۔ اللہ اکبر، توحید پہلے، رسالت پہلے، اس تو بعد نماز ہے۔ توحید بھی ہے، نماز بھی ہے، نماز نال ہی رکھنی ہے، نماز نو نہیں چھوڑنا۔ جے توحید من لئی، اللہ تو علاوہ کوئی داتا نہیں تو تسلیم کر لے آئے، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں تو تسلیم کر لے آئے، اللہ تو علاوہ کوئی اولادہ دینے والا کوئی نہیں، تیرا عقیدہ ہے، اس عقیدے نو مضبوط بناؤ۔ لیکن نماز کوئی نہیں، میں ممبر تے کھڑا اللہ دی قسم اٹھا کے کہنا تیری توحید بھی تیرے کم نہیں آئے گی۔ جے نماز نہیں ہے تیری توحید بھی تیرے کم نہیں آئے گی۔ اللہ اکبر، تو پوچھیں گا دلیل کیے، میں تینوں دلیل دین لگا ہوا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے، میرے پاک پیغمبر دنیا تو چلے گئے، ابو بکر صدیق خلیفہ بنے۔ چند لوگ ایسے بھی سن جنہاں نے اعلان کر دیتا اسی زکاة نہیں دیاں گے، زکاة نہیں دیاں گے، حالانکہ توحید والا عقیدہ تے انہاں دا ہے وے، رسالت والا عقیدہ تے ہے وے، انکار زکاة دا کیتا ہے، زکاة نہیں دیاں گے۔ سیدنا ابو بکر صدیق فرماندے نے جے تسی توحید تے من دے ہو زکاة نہیں من دے، پھر تیار ہو جاؤ، ابو بکر تواڈے خلاف جنگ کرے گا۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے، کہنے نے ابو بکر اے مسلمان نے، ایک کلمہ پڑھنے والے نے انہاں دے خلاف جنگ نہیں ہو سکتا، انہاں دے خلاف جنگ نہیں ہو سکتا، لڑائی نہیں ہو سکتی، تلوار نہیں اٹھائی جا سکتی۔ اے توحید والے نے، کلمہ پڑھنے والے نے، نبی آخر الزمان تسلیم کرنے والے نے، انہاں دے خلاف جنگ نہیں ہو سکتا۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر تو ٹھیک کہنے، لیکن میرے کول میرے پاک پیغمبر دی حدیث ہے، میرے آقا نے فرمایا سی جدو کوئی بندہ مان لے اللہ ایک کوئی ہے، مینو آخر نبی مان لے، پھر نماز پڑھ دے، زکاة دین دے، میرے آقا فرماندے نے جے ایک کام کر دے تے ان دے نال جنگ نہیں ہوئے گی، وہ مسلمان ہے، جے ایک کام بھی چھڑ دے گا تے پھر ان دے نال جنگ ہوئے گی۔ نماز چھڑ دے گا تے جنگ ہوئے گی، زکاة چھڑ دے گا تے جنگ ہوئے گی، انکار کر دے گا مسلمان نہیں رہے۔
پھر واضح روایات موجود نے، واضح روایات موجود نے میرے بھائیو۔ کلمہ پڑھن تو بعد مسلمان اور کافر دے درمیان کوئی فرق ہے، کوئی امتیاز ہے، وہ نماز دا ہے، وہ نماز دا ہے۔ نماز سے تیری شناخت ہے، نماز سے تیری علامت ہے۔ وہ کس طرح؟ ایک بازار دے اندر 10-20 دکانہ ہون، ایک محلے دے اندر 100 گھر ہوئے، نماز تیری شناخت کس طرح؟ اذان آئی، جڑا بندہ گھر چوں نکل کے مسجد جائے گا، دکان بند کر کے مسجد جائے گا، دنیا دیکھے گی کہ یہ مسلمان ہے جڑا جا رہے ہیں، تے جڑا نہیں جائے گا وہ کون ہے؟ اللہ نے بلایا ہے تے نہیں گیا ہے تے کون ہے؟ فرق تے واضح ہو گئے۔ انہیں اللہ دا بلاوا، اللہ دی دعوت قبول نہیں کیتی، ایندہ معنی ہے کہ مسلمان نہیں ہے۔ جے مسلمان ہوندہ پھر گھر نہ بیٹھتا، پھر باہر آندہ، پھر دکان تے نہ بیٹھتا، پھر تجارتہ نہ کرتا، پھر کاروبار بند کر کے اللہ دی دعوت، اللہ دے بلاوے تے مسجد آندہ۔ اس واسطے سے میرے پاک پیغمبر نے فرمایا ہے کہ کافر، مشرک اور مسلمان، مومن، ایمان والے بندے دے درمیان جیڑا فرق ہے، حد فاصل ہے، امتیاز ہے، وہ نماز دا ہے۔ اسی نماز ہی چھڑ دیتی، اسی نماز نہیں فراموش کر دیتا۔ اللہ رب العزت نے میرے پاک پیغمبر کے بارے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے اللہ فرماندے نے اسی اپنے محبوب نبی نو جہانہ دی رحمت بنا کے بھیجے آئے، نرم بنا کے بھیجے آئے، ہمدرد بنا کے بھیجے آئے۔ آؤ میں میرے پاک پیغمبر دی سیرت طیبہ پڑھنا۔ میرے پاک پیغمبر سجدے چ گئے نے، آپ دے کمر دے اتے اوجڑی گند غلاظت رکھا گیا، میرے پاک پیغمبر نے بدعا کوئی نہیں دیتی۔ غزوہ احد یاد آندے، میرے پاک پیغمبر دا چہرہ انور زخمی کر دیتا جاندے، میرے نبی دے موتیاں ہیریاں جیسے مبارک دندانوں شہید کر دیتا جاندے، میرے آقا نے بدعا کوئی نہیں دیتی۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر نو پریشان کیتا گیا ہے، مجنوں کہا گیا ہے، ساحر کہا گیا ہے، میرے آقا علیہ السلام نے بدعا کوئی نہیں دیتی۔ میرے نبی دے چچا نو شہید کیتا گیا ہے، میرے آقا نے بدعا کوئی نہیں دیتی۔ آؤ کیوں بدعا نہیں دیتی؟ میرے آقا علیہ السلام رحمت بن کر آئے نے، رحمت بن کر آئے نے، رحمت بن کر آئے نے، نرم بن کر آئے نے۔ میرے آقا بدعا کوئی نہیں دیں دے، لیکن ایک وقت ایسا بھی آیا ہی آؤ پلے بن کے لے جاؤ، میرے پاک پیغمبر نو روکا گیا ہے۔ کافر سامنے کھڑے نے، میرے آقا کافران دا جواب دینے واسطے سامنے کھڑے نے، اپنے صحابوں سامنے لے کے کھڑے نے۔ کافر حملہ کرنا چاہتے نے، میرے آقا حملہ روکنے واسطے دفاع واسطے کھڑے نے۔ میرے نبی دیاں نمازاں رہ گئیاں، میرے آقا نماز نہیں پڑھ سکے، نماز نہیں پڑھ سکے۔ جو پیغمبر رحمت بن کر آیا ہے، ہمدرد بن کر آیا ہے، نرم مزاج والا بن کر آیا ہے، آج میرے پاک پیغمبر دیاں نمازاں رہ گئیاں نے۔ میرے آقا فرماندے نے اللہ انہاں کافران دے گھرانو قبرانو اگ نال بھر دے جنہ میں نو نماز نہیں پڑھن دیتی۔ آج بدعا نکلیے، بدعا اس موقع تے ہی جدو میرے پاک پیغمبر نو نماز تو روکا گیا ہے، نماز تو رکاوٹ بنائی گئی ہے، میرے آقا نے بدعا دیتی ہے۔ اپنی ذات حملہ ہوئے ہے تے بدعا کوئی نہیں دیتی، چہرہ زخمی کیتا گیا ہے تے بدعا کوئی نہیں دیتی۔ میرے پاک پیغمبر دے رشتہ دارانو اہل خانہ نو پریشان کیتا گیا، بدعا کوئی نہیں دیتی۔ میرے نبی نو گندے گندے نامہ نال پکارا گیا ہے تے بدعا کوئی نہیں دیتی۔ بدعا اس لے دیتی ہے جدو نماز تو روکا گیا ہے۔ جے کافر نماز تو روک دے تے میرے آقا فرمان دے نے مالا اللہ بیوتہم النار، اللہ انہ دے گرانو اگ نال بھر دے، اللہ انہ دیا قبرانو اگ نال بھر دے، اللہ انہ تے اگ نازل کر دے، اللہ انہ نو اگ وچ سوڑ دے۔ جڑا نماز تو روک دے، میرے پاک پیغمبر دی بدعائی جڑا کافر نماز تو روک دے، اللہ ان دے گھر اندر اگ بھر دے، اگ بھر دے۔ ذرا مسلمانہ غور کرینا، غور کرینا، جے جیڑی چیز تینوں بھی نماز تو روکے ان دے واسطے کی بدعا ہے؟
जे तेरा कारोबार तेनू नमाज तू रोक दे फिर उनके वास्ते दुआ कोई नहीं। वो कारोबार दे बारे भी बदुआ है, अल्लाह वो कारोबार ही तबाह कर दे। जेड़ी औलाद तेनू नमाज तू रोक दिए, जेड़ी बीवी तेनू नमाज तू रोक दिए, जेड़ा घर तेनू नमाज तू रोक दे, जेड़ी दुकानदारी तेनू नमाज तू रोक दिए, केड़ी ड्यूटी तेनू नमाज तू रोक दिए, अल्लाह अकबर, केड़ी मंडी तेनू नमाज तू रोक दिए। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बदुआ फरमाई है। तेनू यकीन नहीं आता, सही बुखारी की रिवायत सुन ले। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने मेरा कदे कदे जी करदा है, फरमान मेरे आका दा फरमाते ने मेरा जी करदा है एक बंदे नू, एक सहाबी नू मैं कहां तू अजान कह, वो अजान देवे, एक सहाबी दी ड्यूटी लावा और नमाज पढ़ाए, वो मेरा इमाम बन जाए, अगे मुसल्ले ते खड़ा हो जाए, मैं चंद साहबा नू नाल लवा। मदीने दी गल हो रही है, मस्जिद नबी च अजान भी कोई और देवे, मस्जिद नबी च मेरे आका इस्लाम दे होंदियां कोई इमाम भी कोई और बने। मेरे आका फरमांदे ने मेरा जी करदा है मैं चंद साहबा नू नाल लवा, इत्थे जमात कराने वाला कोई और होवे, मुअज्जिन कोई और होवे, मेरा दिल करदा है मैं बाहर लेके जावां, मदीने दी गलियां च चला जावा, मदीने नू वेखा जिन्हां दे लोग नमाज पढ़न वास्ते मस्जिद विच नहीं आए, मैं उन्हां घरां नू ही अग ला देवां, उन्हां घरां नू अग ला देवां जेड़े नमाज वास्ते नहीं आए। फरमान मेरे आका अलैहिस्सलाम दे आ फरमांदे ने मेरा जी करदा है उन्हां घरां नू अग ला देआं। तू कारोबार च बैठा नमाज जाया कर देना है, तू घर च बैठा नमाज जाया कर देना है, ड्रामे ते बैठा नमाज जाया कर देना है, मैच वेखदा नमाज जाया कर देना है, अल्लाह अकबर तिजारत करदा नमाज जाया कर देना है। अल्लाह मैं हैरान होना, मैं तेरी सोच ते हैरान होना, तू बड़े बड़े मुश्किल काम कर लेने, तू रात नू पानी लगा लेने, नमाज नहीं पढ़दा, तू चारा कट लेने, नमाज नहीं पढ़दा, तू तिजारत कर लेने, नमाज नहीं पढ़दा, दुकानदारी कर लेने, नमाज नहीं पढ़दा, मंडियां ते भाव कर लेने, नमाज नहीं पढ़दा, मैच खेल लेने, नमाज कोई नहीं पढ़दा। अल्लाह अकबर, कितने नौजवान ऐसे ने जेड़ी अपनी नमाज़ां ग्राउंड अंदर जाया करदे, फिक्र ही कोई नहीं नमाज पढ़नी है कि नहीं पढ़नी। मेरे आका फरमांदे ने उस घर नू अग ला देआं जिस घर अंदर नमाज नहीं है, नमाजी बाहर नहीं आए, मस्जिद विच नहीं आए, ओ उन्हां वास्ते ते आगे जेड़े मस्जिद विच नमाज पढ़न नहीं लई आए, जेड़े पढ़दे ही कोई नहीं उन्हां दा की आलम। टब्बरां दे टब्बर टीवी दे सामने बैठे खेली जा रहे ने, देखी जा रहे ने, लावो लाभ दे अंदर मुब्तला ने, नमाज कोई नहीं। ना खावंद पढ़ते है, ना बीवी पढ़ती है, ना बच्चे पढ़ते ने, बहन भाई बेनमाज ने, खावंद भी बेनमाज, बीवी भी बेनमाज, औलाद भी बेनमाज, बेटा भी बेनमाज, बेटी भी बेनमाज, कदे परवाह कोई नहीं कि नमाज पढ़नी भी है कि नहीं। मेरे भाइयों नमाजी बन जाओ, नमाज तो बगैर छुटकारा नहीं है। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत वाले दिन सब तू पहला सवाल नमाज दा है। अल्लाह बंदे नू सामने खड़ा करके पूछेंगे, एलो याल करीबी कोई नहीं, कोई सिफारशी नजर नहीं आएगा, कोई मददगार, कोई मुआविन नजर नहीं आएगा, अकेला बंदा अल्लाह दे सामने खड़ा होएगा। अल्लाह पूछेंगे मेरे बंदे 50 साल तेनू जिंदगी दी सी, 60 साल 70 साल उम्र गुजार के आए हैं, 70 साल दियां नमाज़ां दा हिसाब दे। 70 साल किथे इत्थे ते सोच के बैठा है ना, नमाज दी हाले उम्र कोई नहीं। किसी नू कहिए ना नमाज पढ़ ले, नमाज वास्ते आ जा, मस्जिद अंदर आ जा, तेरे दरवाजे ते आए, नमाज दा कहने वास्ते आए, नमाज दी दावत लेके आए, आ जा नमाज पढ़ ले। एक कोई मेरे नौजवान दा इको ही जवाब है, आजकल दे मुसलमान दा इको ही जवाब है, कहंदा मेरे कपड़े पलीद ने, मेरे कपड़े नापाक ने, बहाना बनांदे मेरे कपड़े नापाक ने। एक मुसलमान के कपड़े नापाक कैसे हो सकते हैं? फजर भी नापाक कपड़ों में, जोहर भी नापाक कपड़ों में, असर भी नापाक कपड़ों में, मगरिब भी नापाक कपड़ों में। असल में बात कपड़ों की नहीं, बात लिबास की नहीं, इसका दिमाग और इसका दिल ही पलीद हो चुका है, नापाक हो चुका है। नमाज वास्ते बहाने बनाई जा रहे हैं कि मेरे कपड़े दुरुस्त नहीं। कोई कह रहे हले उम्र ही कोई नहीं, नमाज उम्र ही कोई नहीं,
سوچیا ہے جدو 70 سال دے ہوانگے بابے بن جانگے، جدو کاروبار نہیں کر سکانگے، ڈیوٹیاں نہیں کر سکانگے، دکانداری نہیں کر سکانگے، ذمہ داریاں نہیں کر سکانگے، منڈیاں تے نہیں جا سکانگے، بازارہ چ نہیں جا سکانگے، اودو سوٹی پکڑ کے مسجد چاہ جا جی اللہ نے مولتائی نہ دیتیاں تے کی کرو گے؟ ویخ دے نہیں ہو دنیا والے کئی آئے تے کئی جا رہے ہیں، پتہ نہیں کتنے نوجوان ایسے جنہ دی یہ سوچ سی، سوچیا کردے سی جدو 50 سال دے ہو جاوانگے نمازی بن جاوانگے، سوچیا کردے سی میں اے کاروبار کر لاں، میں کامیاب انسان بن جا، پھر میں نمازی بن جاگا، میں آفیسر بن جا، پھر نمازی بن جاگا، میں ڈاکٹر بن جا، پھر نمازی بن جا، میں سائنسدان بن جا، پھر نمازی بن جا، لیکن وہ کچھ بھی نہیں بن سکیا، قبر دا رزق بن گیا، قبر دی مٹی بن گیا۔ آؤ آج اپنے آپ کو نمازی بناؤ، اپنی اولاد کو نمازی بناؤ۔ ایک مسلمان ہی تب بنتا ہے جب وہ نمازی ہوتا ہے۔ ایک مسلمان کا اسلام کے ساتھ تعلق ہی تب پیدا ہوتا ہے، تعلق ہی تب بنتا ہے جب وہ نمازی ہوتا ہے۔ نماز کا وقت گزر گیا، ایک نماز رہ گئی نا، فکر نہیں ہے نا، مجھے اور آپ کو کیا فکر ہو سکتی ہے؟ فکر نہیں ہے۔ آؤ سنو نماز کے بارے میں میرے آقا نے کیا فرمایا تھا؟ ایک نماز کے بارے میں فرمایا تھا من فاتتہ صلاۃ العصر فطر آلہ و مالہ۔ میرے محبوب نبی نے فرمایا تھا جس کی نماز عصر رہ گئی، نماز عصر، جس کی نماز عصر رہ گئی، کیا فرمایا تھا؟ سنو غور سے، آقا فرماندے نے جن دی نماز عصر رہ گئی، ایکو نماز دی گل کیتی ہے، پنجا نمازاں دی گل کوئی نہیں کیتی۔ ایتھے تے عید دیاں نمازاں پڑھنے والے مسلمان بھی نے، صرف عید تے حاضر ہوندے نے، اگے پیچھے نمازاں دا فکر کوئی نہیں، مغرب عشاء دا فکر کوئی نہیں، فجر دا فکر کوئی نہیں، صرف عید تے آئے نماز پڑھ لی آئے، کوئی نماز نہیں پڑھتے۔ میرے آقا نے ایک نماز کی بات کیتی ہے، آپ فرماندے نے من فاتتہ صلاۃ العصر، جن دی نماز عصر رہ گئی، نماز عصر، نماز عصر رہ گئی، فطر آلہ و مالہ، میرے آقا فرماندے نے ان دا اہل و عیال تباہ و برباد ہو گیا۔ جن دی نماز عصر رہ گئی ان دا خاندان ہلاک ہو گیا، جن دی نماز عصر رہ گئی ان دا کاروبار تباہ ہو گیا، جن دی نماز عصر رہ گئی ان دا سارا بیوی بچے مر گئے، تباہ ہو گئے۔ الفاظ میرے نہیں، میرے پاک پیغمبر فطر آلہ و مالہ، ان دا اہل و عیال تباہ ہو گیا۔ تو کاروبار بڑھانے، تو دکانداریاں بڑھانے، تو تجارتاں بڑھاندہ پھرنے، تیرے واسطے میرے پاک پیغمبر دی بد دعا موجود ہے۔ ان دا اہل و عیال تباہ ہو گیا، جنہیں عصر دی نماز چھڑ دیتی تے جنہیں پنجو نمازاں چھڑ دیتیاں، او کہ دی امید رکھے؟ مسلمان دی شناخت نماز ہے، علامت نماز ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے حوض کوثر تے جانو دل کردہ جے نہ، پانی پینو دل کردہ جے نہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میری امت آئے گی، میں اپنی امت نو پہچاننا گا، میری امت آ رہی ہے۔ آقا کھویں پہچانوں گے؟ بڑی دنیا تے ساری امتاں جمع ہون گیاں، کس طرح پہچانوں گے؟ تہاڈی امت آ رہی ہے۔ میرے آقا فرماندے نے دسو نظرہ، ایک گھوڑا ہوئے او سارا کالا ہوئے، لیکن ان دے جڑے چہرہ ہے او نورانی ہوئے، ان دا چہرہ روشن ہوئے، ان دا چہرہ سفید ہوئے، ان دیاں لگتا بھی سفید ہون، تسی کالے گھوڑیاں چوں اے جیا گھوڑا پہچان لوگے؟ فرمایا پہچان لوانگے۔ میرے آقا فرماندے نے ساری دنیا ہی اکٹھی ہوئے گی، ساریاں قومات امتاں اکٹھیاں ہون گیاں۔ میرے محبوب فرماندے نے لیکن میری امت میرے سامنے آئے گی، انہاں دے وضو والے اعضاء چمک دے ہون گے، انہاں دے وضو والے اعضاء روشن ہون گے، اللہ اکبر، انہاں دے چہرے تے نور برسدہ ہوئے گا، انہاں دے ہاتھاں دے اندر روشنی، ہاتھاں تے بازوان تے روشنی ہوئے گی۔ میں پہچان لواں گا میرا امتی آ رہا ہے، اے میرا امتی وضو کردہ رہا ہے، میرا امتی آ رہا ہے۔
ذرا سوچنا گریبان دے اندر ذرا جھانک کے دیکھ، تنہائی چ بیٹھ کے سوچے اگر یہ تو وضو کرتا ہی کوئی نہیں، نماز پڑھتا کوئی نہیں، وضو کرتا ہی کوئی نہیں، نماز پڑھتا کوئی نہیں، فجر سے ستیاں گزار دیتی ہے، ظہر کاروبار چ گزار دیتی ہے، عصر کھیلن چ گزار دیتی ہے، عشاء تے مغرب تے عشاء سون چ گزار دیتی ہے، ڈرامے ویکھن چ گزار دیتی، میچ ویکھن چ گزار دیتا، وضو کیتا کوئی نہیں، نماز پڑھی کوئی نہیں۔ دس نہ قیامت والے دن میرے آقا دے سامنے جائیں گا، میرے آقا تینوں پہچانن تو ہی انکار کر دیں گے، میرے نبی تے انہوں نے پہچانن گے جنہاں نے وضو کیتا ہے، نمازاں پڑھیاں نے، جے تو نماز پڑھی کوئی نہیں، اللہ نے تینوں زمزم، اللہ نے تینوں حوض کوثر دا جام کوئی نہیں پلانا۔ کتھے لکھے اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے محبوب حوض کوثر دا مالک بنا چھڑے، حوض کوثر دونوں عنایت کر دیتا ہے۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، جاؤ مانا پوچھو فَصَلِّ، پھر نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو، مانا کیے یہ حوض کوثر دا پانی پینے پھر نماز پڑھیا کرو، یہ حوض کوثر تے جانے تے نماز پڑھیا کرو۔ اللہ اعلان فرماندے نے قد افلح المومنون قد افلح المومنون، مومن کامیاب ہو گئے۔ اللہ انہاں دی کامیابی دا راز کیے، انہاں دی کامیابی دا سبب کیے، اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون، اے مومن کامیاب ہو گئے، انہاں دی کامیابی دا راز تے سبب تے وجہ نماز ہے، اے نمازاں پڑھ دینے، اے نمازاں پڑھ دینے۔ اللہ اکبر، نمازی نہیں بنو گے اسلام نہ تعلق کوئی نہیں ہے۔ میں دساں ہو جیاں ہستیاں بھی گزریاں، سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، مسجد نبوی دا ممبر ہے، مسجد نبوی دا منظر ہے، نماز فجر دا وقت ہے، امامت کروا رہے نے تے قرآن پڑھ رہے نے، پیچھے صحابہ کرام کھڑے نے، ابو لولو مجوسی آیا، آکے سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پیٹ اندر کھنجر مار دے، سیدنا عمر گر گئے، پیٹ کھنجر وجے، 2-4 کھنجر مارے، پیٹ دے اندر پیٹ پھاڑ دیتا، پیٹ چاک کر دیتا، سیدنا عمر گر گئے نے۔ اللہ اکبر، سیدنا عمر ڈگ گئے نے، مسلح امامت تے کھڑے نے تے گر گئے نے۔ عبد الرحمن ابن اول اشارہ کر دے نے، عبد الرحمن نماز نہ توڑو، آگیا نماز جاری رکھ، انہوں نماز پوری کروا دے۔ اللہ اکبر، اللہ اتنے زخمی ہون تو بعد بھی نماز دا فکر ہے۔ اللہ ایسی فکر لے کے جاؤ، مدینے دے اندر کوہرام مچ گیا کہ سیدنا عمر تے عمل ہوئے، سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو اٹھایا تے گھر لے گئے، بے ہوش ہو گئے، کچھ پلایا تے پیٹ دے ذریعے نکل گیا، پیٹ پھٹ گیا، اندڑیاں کٹ گئیاں، بے ہوش ہو گئے، بے ہوش ہو گئے۔ اللہ اکبر، مدینے دے ڈاکٹر اکٹھے ہوئے، سیدنا عمر نو ہوش کس طرح آئے گا، کس طرح اپنے ہوش اندر آن گے۔ اللہ اکبر، نماز دسن لگا کہ نماز دی محبت انہاں دے دلاں دے اندر کس طرح سی، بے ہوش ہو گئے۔ مدینے دے ڈاکٹر اپنے اپنے نسخے لاندے نے، مدینے دے حکیم اپنے اپنے نسخے لاندے نے، مدینے دے طبیب اپنے اپنے نسخے لاندے نے کہ کسی طرح سیدنا عمر ہوش اندر آ جان۔ اللہ اکبر، ہوش وچ نہیں آ رہے، ہوش وچ نہیں آئے۔ اللہ اکبر، مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، کہندے نے مدینے دے طبیبو ڈاکٹروں پیچھے ہو جاؤ، میرے کول بھی ایک نسخہ ہے، ایک فارمولہ میرے کول بھی ہے، میں وہ فارمولہ لگانا، میں وہ دوائی دینا، میں وہ میڈیسن دینا، میں وہ نسخہ آزمانا، میں نو لگ دے کہ سیدنا عمر ہوش اندر آ جان گے۔ وہ کہندے نے آؤ اگے آؤ، آئے مسور اگے آئے، نبی علیہ السلام دے صحابی نے، سیدنا عمر بے ہوش پہ نے، زخمی نے تے بے ہوش نے، آکے کن تے اپنی زبان رکھی، اپنا منہ کن تے رکھیا، عمر ابن خطاب دے کن تے مسور اپنا منہ رکھ دینے، کہندے نے امیر المومنین الصلاة الصلاة الصلاة، اے امیر المومنین کھڑے ہو جا، ہوش اندر آ جا، نماز دا وقت گزردہ جا رہے ہیں، نماز جا رہی ہے، تسی بے ہوش پے ہو۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدو نماز دا نہ سنے تے بیٹھ گئے، ہوش وچ آ گئے، کی فرمایا میں سنان لگا،
آندے نے ہاں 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 لا ایمان لمن لا صلاۃ لہو، لا ایمان لمن لا صلاۃ لہو، اندہ ایمان کوئی نہیں۔ جاؤ سیدنا عمر دی الفاظ ذرا غور کر لو، اندہ ایمان کوئی نہیں، اندہ اسلام کوئی نہیں، جنہیں نماز کوئی نہیں پڑھی، جنہیں نماز کوئی نہیں پڑھی اندہ کوئی اسلام کوئی ایمان نہیں ہے۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ویکھنا جے تو نماز پڑھنے تیری بیوی نماز نہیں پڑھ دی، تو نمازی ہے، تیری اولاد نمازی کوئی نہیں، جے گھر اندر بے نماز ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا اے ہو جے مردہ گھر جیسا، اے ہو جے پلید گھر جیسا دنیا تے گھر کوئی نہیں۔ مسلمان تے ہے، کلمہ تے پڑھے ہے، اللہ اللہ تے کر دے، نماز کوئی نہیں پڑھتا، اے ہو جے گندے گھر جیسا گھر کوئی نہیں، اے ہو جے مردہ گھر جیسا گھر کوئی نہیں، اے ہو جے بیماریاں والے گھر جیسا کوئی گھر کوئی نہیں، اے ہو جے گھر جیسا شیطان دے گھر جیسا گھر کوئی نہیں۔ وہ شیطان دا گھر ہے، بیماریاں تے فتنیاں دی آماج گاہ ہے، برائیاں دی جڑ ہے، جس گھر اندر نماز کوئی نہیں۔ ایک نمازی ہے تے 5 نماز کوئی نہیں پڑھتے، آ لے کے آ نماز پڑھوا۔ میرے آقا فرماندے نے بچیاں نال پیار کیتا کرو، میرے آقا بچیاں نو بوسا بھی دیتا کر دے سی، لیکن آپ نے فرمایا سی اپنی اولاد نو حکم دیو نماز پڑھا کرن، جدو 7 سال دے ہو جان تے نماز دا حکم دے دیو، انہاں نو نماز سکھلاؤ، نماز دی تعلیم دیو۔ آقا فرماندے نے جدو 10 سال دے ہو جان ہن نماز نہیں پڑھ دے، انہاں نو مارو، نماز نہیں پڑھ دے، انہوں مارو، انہوں سزا دیو، نماز کیوں نہیں پڑھ دے؟ آنا میرے ویر نماز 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 اہمیت کی لیے روزہ آئے تے میرے آقا تھلے زمین تے سن، جے زکاة آئی ہے تے آقا زمین تے مدینے دے اندر سن، جے باقی اسلام دے آقام آئے نے جہاد آئے تے میرے آقا تھلے زمین تے سن۔ اللہ نے نماز دا تحفہ دین لی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آسمانہ تے بلا کے دسی ہے، اے میرے محبوب تو آسمانہ تے آئے، 7 آسمانہ تے آئے، بلندی تے آئے، رفت تے آئے، میں آج تنو عظیم تحفہ دین لگا ہوا، جیڑا نمازی حفاظت کرے گا اللہ انہوں بھی ایویں عظیم بنا دے گا۔ اے نا عظیم تحفہ میرے پاک پیغمبر نو ملے ہے، نماز اللہ نے میرے آقا نو آسمانہ تے بلا کے دیتی ہے۔ آج تو نماز دی اہمیت ہی کوئی نہیں جاندا، آج تو نماز نو سمجھدا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، میرے آقا علیہ السلام آج میں تیرے دل دے اندر انہاں الفاظاں نو اتارنا چاہنا وا۔ تیرا باپ فوت ہون لگے، تیرا دادا فوت ہون لگے، تیرا کوئی وڈیرا فوت ہون لگے، جیڑی نصیحت وصیت کر کے جاندے دل کردے انہوں ساری عمر پلے بن لئیے، بندہ ہوندے تے عمل کرن دی کوششاں کردے۔ میرے آقا بھی دنیا تو جا رہے سن، میرے پاک پیغمبر دیاں آخری گھڑیاں آخری ساتاں سن، میرے نبی دا آخری بیرے، میرے نبی دا آخری گھنٹے تے آخری لمحات نے۔ آقا علیہ السلام فرماندے نے، آقا علیہ السلام دے لب ہل رہے نے، سیدنا علی فرماندے نے، اما عائشہ فرماندیاں نے، میرے پاک پیغمبر دے لب ہل رہے نے، میں اپنے کناں نو قریب کیتا، آقا کہنا کی چاندے نے، آقا اس آخری وقت کی کہنا چاندے نے، اے میرے مسلمان بھائی، اے امت مسلمان دے عظیم آدمی، ذرا سن لے، اپنے آپ سنا کے اپنے دوستاں نو سنائی، اپنی اولاد نو بہن بھائیاں نو، اپنے والدین دے بیوی بچیاں نو دسی۔ میرے آقا علیہ السلام دنیا تو جا رہے سن، میرے پاک پیغمبر نے اپنے لبانو حرکت دیتی ہے، لب ہلائے نے۔ اما عائشہ فرماندیاں نے، میں اپنے کناں نو قریب کیتا، آقا فرما رہے سی میں جا رہا ہوں، میں اپنی امت نو چھڑ کے جا رہا ہوں، میں جا رہا ہوں، میں جدائیاں دے کے جا رہا ہوں، لیکن نماز قائم رکھنا، نماز دی حفاظت کرنا، نماز قائم رکھنا، نماز دی حفاظت کرنا۔ کتنا عظیم پیغمبر ہے، جا رہے ہیں تے نماز دی فکر ہے، دنیا نو چھڑ کے جا رہے ہیں تے نماز دی فکر ہے۔ نماز دی فکر کر لے، ڈرامے اندر نماز ضائع نہ کر، میچاں اندر نماز ضائع نہ کر، تجارتاں اندر نماز ضائع نہ کر، کاروبار اندر نماز ضائع نہ کر، بیوی بچیاں دے کھیل تماشے اندر نماز ضائع نہ کر، نماز پر نماز پر۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو نماز دی آواز کرنا سنیے تے کھڑے ہو گئے، ہوش اندر آ گئے، باپ کیسا ہے نماز دی فکر کرن والے، زخمی
رکھنی ہے تے نماز دی فکر ہے۔ اللہ اکبر۔ جدو باپ ایسا ہوندے، والدین ایسے ہوندے نے، پھر اللہ اولاد کیسی دیندے۔ سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے کہندے نے، انہاں دے بیٹے بیان کردے نے، سیدنا عبداللہ نماز دی اینی فکر کیتا کردے سی، بسی البدر دے باسیو ذرا غور کرے اجے، نماز دی اینی فکر کردے سی، جس دن سیدنا عبداللہ ابن عمر دی عشاء دی نماز جماعت نال رہ جاندی، لیٹ ہو جاندے، جماعت نال نہ پڑھ دے، جاؤ سن لو، کہندے نے عبداللہ ابن عمر جس رات عشاء دی نماز با جماعت نہیں پڑھ سکتے سی، اس رات پوری رات ہی نماز اندر گزار دیتا کرتے سی۔ نماز دے نال محبت کیتا کر، قیامت بھی نہیں کم آنے تے نماز نے کم آنے، قبر وچ بھی کم آنے تے نماز نے کم آنے۔ میرے آقا فرماندے نے منکر نکیر آنگے، اللہ دا عذاب آئے گا، قبر دے اندر بندہ قبر سجے پاسو آئے گا تے ڈھال نماز بن جائے گی، نماز پڑھے گا تے ڈھال بن جائے گی، تینو اللہ دے عذاب تو بچا لے گی۔ قیامت والے دن اللہ پوچھن گے نمازاں کتھے نہیں نمازاں پڑھتا رہے، 50 سال دیاں نمازاں تے 100 سال دیاں نمازاں دا حساب دے دے۔ ہن ویکھدا ہے نمازاں کوئی نہیں، نمازاں کوئی نہیں، زکاتاں دتیاں نے، نمازاں کوئی نہیں، حج تے عمرہ بڑے کیتے نے، نمازاں کوئی نہیں تے روزے رکھے نے، نمازاں کوئی نہیں صدقے خیرات کیتے نے، نمازاں کوئی نہیں مسجد تے مدرسے نو چندے بڑے دیتے نے، نمازاں کوئی نہیں، باقی بڑے فلائی کم کردہ رہے۔ اللہ اندے نے انیاں زکاتاں بھی چھڑ دیو، اندے روزے بھی چھڑ دیو، حج و عمرہ بھی چھڑ دیو، نماز ویکھو نماز ویکھو، انہیں فجر پڑھیے، ظہر پڑھیے، عصر پڑھیے، مغرب پڑھیے، عشاء پڑھیے، انہیاں نمازاں دیکھو، نمازاں کوئی نہیں تے فرشتیوں پکڑو جہنم دا ایندھن بنا دیو۔ اللہ نے کوئی سوال ہی کوئی نہیں کرنا، جے نماز دے پہلے سوال تو فیل ہو گئے ہیں تے پھر کوئی سوال نہیں، آ جانا نماز نال محبت کر لے، نمازی بن جا نمازی۔ اللہ نے نمازی واسطے بڑے انعامات رکھے نے، اللہ تعالیٰ سانو پکا تے سچا نمازی بنائے، ایسا نمازی بنائے جس طرح اللہ رب العزت چاندے نے او نماز پڑھ دی توفیق عطا فرمائے، جو نماز میرے محبوب پیغمبر نے پڑھی ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔